اللہ کریم نے میرے اور تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نبی کریم نو ایسی سونی صورت اور ایسا با کمال بے مثل و بے مثال چہرہ دے کے بھیجا اور ایسی پاک ذات اور وجود بنا کے بھیجا کہ جیڑا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ایک واری آ گیا پھر دوسری واری انہیں جان دا نام نہیں لے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ہو کے رہ گیا۔ حضرات ذی وقار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا، اسلام دی شمع نو روشن کیتا، پھر اس شمع دے گرد پروانے جمع ہوندے گئے، پھر کسے نے اپنی اولاد نو چھڑیا، کسے نے ماں باپ نو چھڑیا، پھر ہر بندے نے اپنی بساط دے مطابق اسلام دے اس چراغ دے اندر عشق رسول دا اور اپنے خون دا تیل پایا اور اسلام دی کشتی نو اسی طرح منزل دی طرف رواں دواں رکھیا اپنے زور بازو دے نال اور اللہ دا فضل لے کے۔ حضرات جتھے مردہ نے اسلام پھیلان دے اندر اپنا کردار ادا کیتا، جس طرح مردہ نے حضور دے نال محبت کیتی، تاریخ اسلام دا مطالعہ کرو، اسی طرح عورتاں نے بھی اسلام دے اندر بڑیاں قربانیاں دیتیاں اور میرے آقا دے نال بڑا ہی پیار کیتا۔ آج میں چند منٹ آپ دے سامنے یہ عرض کرانگا، ویسے تے عورتاں بڑیاں نے کہ جنہاں نے میرے اور تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت اس طرح دی کیتی کہ جدی نہ کوئی مثال ملتی ہے، نہ اس محبت دا کوئی مثال اور جناب والی کوئی نعم البدل نظر آندا ہے، نہ پیار کرن والے دی کوئی مثال نظر آندی ہے۔ حضرات محترم، میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک کی چو ہجرت فرما کے حضور مدینہ پاک میں تشریف لے آئے۔ بنی نجار اے جڑا قبیلہ ہے، اے دی ایک خاتون جدا نام حضرت ام سلیم ہے۔ اے ام سلیم کون ہے؟ صحابی رسول حضرت انس دی ماں ہے۔ تواڈی پوری توجہ میرے والے جی، بڑی مہربانی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی ماں ہے۔ آپ دی والدہ نے انس بن مالک، آپ مالک دے بیٹے نے اور مالک بن نضر دے بیٹے نے حضرت انس۔ آپ نے جس وقت شادی کی تھی حضرت ام سلیم نے مالک دے نال، وقت گزردا گیا، ایک دن بازار وچوں سودا سلف لے کے تے ام سلیم گھر وچ پئیاں ہون تے راہ دے اندر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نال سامنا ہو گیا۔ جدوں آقا دا چہرہ مبارک ویکھیا، سودا کردہ اوتھے ہی بھول گیا، ہر شے بھول گئی، اور جناب والی میرے کریم آقا دا چہرہ ویکھ کے تے بے ساختہ زبان تے کلمہ جاری ہو گیا۔ تے گھر آئیاں ام سلیم تے کلمہ پئیاں پڑھن تے نالے مسکران پئیاں تے مالک بھی گھر آ گیا۔ مالک بن نضر ام سلیم دا شوہر انہیں آ کے پوچھیا
एक ही पे पढ़नी है। फरमाया तेनू केड़ा सुनाई नहीं देंदा। तवज्जो है, मेरे आका दा प्यार दुनिया दा खौफ कट के खौफे खुदा पैदा कर देता है। फरमाया तेनू केड़ा सुनाई नहीं देंदा, तुम ही अरबी है, मैं भी अरब विच रहन वाली हां ते कलमा भी मैं अरबी ही पढ़नी है पई ते अरबी ढोलदा ही पढ़नी है पई। जो सुनना पिया वही पई पढ़नी आ। उस आख्या अबाऊ अजदाद दा दीन छोड़ के, वड्डियां दा नाने दादे दा दीन छड़ के ते तू इस दीन नू अपना लिया, ये ते नकल दीन है। फरमाया मालिक बिन नदर जुबान संभाल के गल कर, जिंदगी दा चासी उदों आया जदों मदीने वाले दा कलमा पढ़िया मैं। मालिक बिन नदर कहने लगा तू अपनी गल ते खलो गई है। आपने फरमाया आज नहीं खलोती, आखिरी शाह तक खलो गई है। मर्दां नूं गल सुनान लगा एक औरत दी। तवज्जो है मेरे वाल, मैं अपनी मर्जी दे नाल कलमा पढ़िया, कहने लगा मैं घर छड़ के टुर जावांगा। फरमान लगियां तू ये भी आखे ना जे तू बाद ना आई ते मैं दुनिया छड़ जावांगा ते मैनू फिर भी परवाह नहीं। ऐ प्यार है कमली वाले दा, ऐ इश्क हजूर दा। मालिक ने नजर घरों निकल गया, नाराज होके टुर गया। उस आख्या जे तू मदीने वाले दा कलमा पढ़ना ते मैं इत्थे तेरे नाल रहना। तवज्जो मेरे वाले, मैं तेरे नाल रहना नहीं। बोलना क्या तेरी मंजिल हो रे, लकुम दीनुकुम वलिया दीन। उन तेरा राह कोई हो रे, मेरा राह कोई हो रे। जड़े मेरे मालिक में नजर चढ़ गया, रस्ते किधरे जांदे आ कदी किधरे लड़ाई हो गई किसी नाल, उस लड़ाई विच मारिया गया, कत्ल हो गया। इधर हजरत अनस की उम्र छोटी है, बच्चे ने, मां ने कीता वुजू, मां ने कीता वुजू करके 2 नफल पढ़ के हजरत अनस ने आवाज मारी, पुत्रा तू मेरे नाल कि अब्बे अल जाने। उस आखिया अम्मा जेड़ा तू पढ़दी नहीं वो जरा मैनू भी सुनाना। आखिया बच्चिया तेनू की पता है कि मैं की पई पढ़नी आ। उस आखिया अम्मा ये ते नहीं पता तू पढ़नी की है, पर जो पढ़नी ओदे विच चस बड़ी आउंदी है। हजरत अनस ने अपनी वालिदा दे कोल बैठे, वालिदा ने सिर पुत्र दा झोली विच रखिया, रख के ते मां अपना हाथ पुत्र दे वालां विच पई फेरदी है ते नाले ओनू कलमा भी पढ़ांदी है, कलमा पे याद करांदी है। जेड़े वेले जनाबे वाली हजरत अनस ने कलमा याद कर लिया, आप दी वालिदा ने आप दा हाथ पकड़िया, हजरत अनस ने मां दा हाथ पकड़िया। टुरदे मुस्तफा दी बारगाह विच अनस दी अम्मा लैके पुत्र नू टुर गई है। मेरे आका ने फरमाया उम्मे सुलैम आ गई है। जी आका मैं आ गई हूं। मेरे आका ने फरमाया उम्मे सुलैम खैर न लाई है। अर्ज कीती सोनिया जदों तुसी मदीना पाक आए हो तुहाडे किसी ने कोई तोहफा लिया के दिता है, किसी ने कुछ लिया के दिता। सोनिया कोई माल लेके आ गया, कोई घर लेके आ गया, कोई जमीन लेके आ गया, कोई डंगर लेके आ गया। कमली वालिया जिदे कोल जो है सी और लेके आ गया। सोनिया तेरी ये नुकरानी ना माल जोगी है ना घर ले आउण जोगी है, और कुछ भी नहीं सी। एक कोई मेरा बाल है, मैं मोहम्मद को लाके आ गई सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका मेरा आई बाल सजे ते मैं लेके बोलो बोलो मैं लेके
آ گئی میرے آقا نے ادھر میرے والے دیکھنا ذرا اے حضور نے اینڈ کر کے نا حضرت انس واسطے باواں کھولیاں ہائے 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 حضرت انس واسطے میرے مصطفیٰ کریم نے اینڈ کر کے باواں کھولیاں فرمایا انس آ جا اور اگلا جملہ بڑے غور نال سننا جے فرمایا انس آ جا نال لا کے نا تو مگروں کانڈ تے حضور نے تھپ کی دے کے نا تو میرے مصطفیٰ نے فرمایا اللہ تیری عمر دراز کرے پھر کتابہ میں چاہیا ہے انس دی عمر یا 99 سال آئی ہے یا 103 سال آئی جنابی والی میرے آقا نے فرمایا ام سلیم پتر میرے کولو چھڑن آئی ہے جی آقا میں آپ کولو چھڑن آئی ہے میرے آقا نے فرمایا تیری عمر چھوٹی ہے تو میرے گھر ریا کر آقا جی میں آپ دا حکم ہے حضرت انس فرماتے نے آقا نے جدھر جانا میں بھی نال جانا حضور نے جتھے بینا میں بھی نال بینا ایک دن فرماندے نے بڑی بندیاں دی پیڑے میں بھی نالا میں چھوٹا سا میں بڑے بندے بیٹھ کے میں پچھے ہی بہ گیا میرے مصطفیٰ نے فرمایا انا سرایا پیشانہ بیا کر میرے کول آ کے بہ تیری ماں تینو میرے کول چھڑ گئی ہے اور زمانے والیوں سن لو سارا زمانہ آندا ہے کملی والے اسی تیرے فرما انس دے بارے اعلان سن لو خدا دی قسم ہے انس اج تو بعد میرا ہے میں محمد انس دا میرے آقا نے فرمایا انس تو میرا ہے تے میں ڈٹ کے بول تو میرا ہے تے میں تیرا ماں حضرت انس حضور دے کول رہے اور پھر چونکہ مالک بن نظر مر گیا سی قتل ہو گیا سی ایک دن ابو طلحہ نے ام سلیم دے گھر آئے بوئے کھڑکایا ام سلیم کون ہے جی اکے ابو طلحہ ہیں اکے آؤ جی کدھر آئے ہو اکے گل کرنی ہے کروں کوئی نہیں سی آن والا آپ ہی آ گیا گل کرن اکھے کی گل کرنی ہے اکھے نکاح دا پیغام دین آیا اکھے تیرا تے کملی والے نال تعلق ہی کوئی نہیں تسی میرا جملہ نہیں سمجھ سکے جملہ نہیں میں والنا نہیں میں ڈائریکٹ گل کر گیا تو انہوں سمجھ کوئی نہیں آئی آکھیا میں او آیا نکاح دا پیغام لے کے تے اگو کی بیان دینے ام سلیم آندیا نے تیرا تے آقا نال تعلق ہی کوئی نہیں اس آکھیا میں نکاح کرنا ہے آکھیا نکاح میں او دے نال ہی کران گی جڑا کملی والے دا بن کے آئے گا میں کی جاننی ہے تینوں جا اپنا کم کر جا کے ابو طلحہ اولے ٹرن لگے نا تو مگر ام سلیم نے آواز ماری جناب والی آکھی آئے ابو طلحہ میری گل سن لے آپ نے فرمایا بول ام سلیم کی آنی ہے آکھی آئے ارایا تو بتاں دی پوجا کرنا ہے ایڈا 7 فٹ دا جنا ہے اللہ نے عقل بھی دیتی اللہ نے علم بھی دیتا ہی میں جاننی جڑے پٹ دی تو پوجا کرنا ہے او فلا حبشی میں لکڑی دا بنایا ہے ابو طلحہ کچھ خیال کر لکڑی دا بندا ویکھ کے اونوں بنوا کے اونوں منی اونے او دی پوجا کری اونے آج من نہیں تے وحدہ لا شریک نو من لے اونے آکھیا ام سلیم تیرا خدا دی توحید تے بڑا پکا ایمان ہے اے کیویں ہو گیا او ساکھیا ابو طلحہ جدوں میں مصطفیٰ نو ویکھیا پھر مینوں خیال آ گیا او جڑا محمد بنایا او ایڈا سونا ہے او بناون والا کڈا سونا ہے ٹھنڈا لے توجہ ہے ذرا اچھا ایک باری سارے کیا دے سبحان اللہ آکھیا کہ مینوں تے ادوں دا ہی خیال آیا
کہ جے محبوب ایڈا سونا ہوتا ایدی مثل تے مثال کوئی نہیں تے جس بنایا حضرات تو جناب والی حضرت ابو طلحہ فرمان لگے ام سلیم جی طلحہ ابو طلحہ آکھیا منو اے دسو ابو طلحہ کیا لگے ام سلیم تیرے نال نکاح کدوں ہی ہو سکتا ہے فرمایا جدو تو مدینے والے دا کلمہ پڑھ لمے گا میں ام سلیم وعدہ کرنیا مدینے والے دا نوکر تو بن جا تیری نکرانی میں بن جاواں گی کملی والے دا نوکر بن کے آ حضور دا نوکر بن کے آ حضور دا نوکر بن کے آ تیری نکرانی بول بول تیری نکرانی میں بن جاواں گی حضرات 4 دہاڑے لنگے پھر دروازے تے دستک نہ میرا جملہ نہیں ضائع کرنا دروازے تے دستک تے ام سلیم نے آکیا انس جی اماں جی فرمایا ذرا بوا لاویں نا تے اج دا منڈا ہوندا تے اماں تینوں چنگا بھلا پتہ ہے میں موبائل تے کھیڈن ڈیاں تیری مننا کیدی مننا تا بوا بھی لالے اودن دی تو بیٹھی ہیں پر قربان جا مدینے والے دے غلاماں دی حضور دے منن والا اپنی اماں نوں جواب نہیں دے سکدا آکھیا جی اماں جی آکھیا پتر بوا لائے نا تے حضرت انس نے دروازہ لایا تے ویکھ کے نا تے پھر پیچھے آ گئے تے ماں پوچھیا انس کون ہی آکھیا اماں باہر ابو طلحہ آیا آندا اماں نوں بھیج میں بھی کوئی سبق یاد کیتا سنان واسطے آیا میں بھی کوئی سبق جنابی والی یاد کیتا ہے میں سنان آیا ام سلیم دروازے دے کول آیا آندیا نے ابو طلحہ انس نوں کی آکھی آئی کیڑا سبق سنان آئے او زاکی آئی ام سلیم سن لے میں سبق سنان آیا لا آواز آوے ذرا یار انج کلمہ پڑھو جی میں میرے آقا دے غلام پڑھ دینے تواڈی آواز ادارہ قمر الاسلام خانقاہ محمدیہ وچوں ہی اٹھے اور ہواواں تے فضاواں نوں چیر دی ہوئی کتّ خضرا دا بوسا لے کے آوے ڈٹ کے ذرا آکھیا جے لا اندہ ادھرا تھوڑا جیا دور اللہ جناب والی حضرت ام سلیم نے جڑے بلے کلمہ سنیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے سنیا جڑے بلے کلمہ سن کے تہاب مسکرا پئیاں فرمایا ابو طلحہ جدن آکھیں گا آئے ہائے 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 آکھیا سودا تیرا میرا اس کے رسول نہ لویا جدوں آکھیں گا حضرت ابو طلحہ دا نکاح ہویا ام سلیم دے نال حضرت ابو طلحہ کدرے تشریف لے کے رو دیاں دا مہینہ سی چھوٹا جا پتر سی ایک اور جدا نام عمیر سی کدی طبیعت خراب ہوئی عورتاں دا کردار ویکھیا گیا حضرت ابو طلحہ کدھر گئے سن پیچھو بچہ فوت ہو گیا ام سلیم نے غسل دیتا غسل دے کے بچے نو کفن پہنا کے مکان دے کونے چ رکھ دیتا ادھر خامن دے آن دا ٹائم ہے ویلا نہیں پایا چنگی پلی عورت بندے دا آن دا ٹائم ہوئے سر بن کے بہ جائے گی چنگی پلی ہوئے گی تو جناب 5-7 بیماریاں نال تو 5-7 علام میں تگیلے تو شکوے لے کے بہ جائے گی انہوں پتہ ہے کہ بندے دے آن دا ٹائم ہے لیکن او ویخ جنہاں نے حضور دی عزت تے پیرا دیتا جنہاں کملی والے دی سیرت نو ویکھیا بھی تے پڑھیا بھی لیکن او دے وچ مردوں قصور تو آڈا ہے تسی حضور دی زندگی کدی عورتاں نو پڑھن پڑھان دیتی ہوندی تے آج تو آڈا بھی حیا کر دیا حیا کرنا لی آجے بھی بڑیاں موجود نے لیکن کثرت دے نال تو آڈا خیال کر دیا انہوں پتہ ہوندیاں نبی پاک نے دسیا کی ہے حضور نے کی دسیا کہ کی مقام ہے
جڑے ویلے بندے دے آن دا ٹائم ہویا نا حضرت ابو طلحہ دا بچے نو غسل دے کے کفن پہنا کے کونے چ رکھ دیتا دروازے تے دستک ہوئی تے ام سلیم نے دروازہ کھولیا تے مسکرا کے کھولیا گل یاد ہے کونے چ کی پیا بولو بولو ذرا کونے چ کی پیا بچے دی لاش پئی بچے دی ڈیڈ باڈی پہ جس ماں دا پتر ٹر جائے ہاں جی مسکرا کے میں کہ ام سلیم اے پتر دی لاش اندر پئی ہے تے بندے نے مسکرا کے پئی مل دی آنکھیں نبی پاک نے فرمایا وہ عورت جنت جائے گی جیڑا بندہ گھر وڑے اگوں مسکرا کے مل پائے کہ پتر ول ویکھا یا نبی دے فرمان ول ویکھا ہائے ہائے اے عشق رسول ہے ام سلیم دا آقا دے نال گھر بیٹھے روزہ کھولیا پھر نماز ہوئی عشاء تو بعد جناب والی خاموشی دے نال لیٹنے رہی فجر دی نماز دا ٹائم ہویا تے نماز پڑھ کے تے ابو طلحہ کہا رہے تو نہ کہا میں رات دا بچہ نہیں ویکھیا کتھے گیا ہے آکھیا جی تواڈے نال ایک گل کرنی سی بچے دا میں تانوں بعد وچ دسنی ہے آکھیا کی دسنا ہے آکھیا جی میں تانوں اے دسنا چاہنی ہاں مینوں ایک مسئلہ تے دسو تسی حضور دے کول بہن والے ہو آکھیا کیڑا مسئلہ ہے آکھیا کہ اگر کوئی بندہ کسے نو امانت دے جائے تے تھوڑی دیر تو بعد وہ واپس منگے وہ دی امانت انہوں دینی چاہی دیئے کہ نہیں ابو طلحہ کہنے لگے ام سلیم چٹ نہیں لانا چاہی دا ام سلیم چٹ نہیں لانا چاہی دا وہ دی امانت واپس کرنی چاہی دیئے ام سلیم نے خامن دے موڑے تے ہاتھ رکھ کے آکھیا جیڑا اللہ نے پتر نہیں سی دیتا وہ دی امانت سی وہ واپس لے گیا تے آکھیا ام سلیم کدھا دی گل ہے آکھیا جی کل دی گل ہے آکھیا لکا کے کیوں رکھیا ہے جی لکا کے میں تاں رکھیا ہے تسی سفر تو تھکے آئے ہو متے اور نہ کوئی مسئلہ طبیعت نال بن جائے میں کیا پتر دی خبر بعد سنا لوانگی خامد دی خدمت پہلے کر کے بکھا لوں جی حضرت ابو طلحہ نے جتی پانی یاد نہ رہی جناب والی دوڑے دوڑے میرے آقا دی بارگاہ میں حاضر ہیں ایک بار ذرا سارے اچھا کے سبحان اللہ دوڑے دوڑے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہیں جا کے اپنی بیوی دا ماجرہ سنایا عرض کیتی آقا میری بیوی نے انج میری خدمت کیتی ہے انج میرا خیال رکھیا ہے آقا بچے دی میت گھر پئی رہی ہے پر انہیں مینوں پتہ نہیں لگن دیتا میرے مصطفیٰ نے فرمایا ابو طلحہ جائی ام سلیم نو بلا کے لیا میں سلیم آیا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام سلیم جی آقا فرمایا بیجا ابو طلحہ بیجا میرے آقا نے فرمایا صحابہ جی سنیا فرمایا جنتی جوڑا ویکھنا دے آقا ویکھنا فرمایا اے ابو طلحہ بیٹھا جے اے دی بیوی ام سلیم بیٹھی ہے عرض کیتی آقا کم ام سلیم نے کیتا ہے میں کیویں جنتیاں فرمایا تو بھی صبر کیتا ہے ام سلیم نے تیری خدمت کیتی ہے فرمایا ام سلیم سن لے تیرے اس عمل دے نال تیرے تے خدا بھی راضی ہو گیا ہے مصطفیٰ بھی راضی ہو گیا تیرے اس عمل دے نال خدا بھی راضی اے عمل کر کے دکھایا ہے نا عورتوں نے ہاں جی اگر دل نہیں منیا تے نہ بولو جدا منیا پیار نہ بول دو سبحان اللہ آکھیا خامد نو بھی پریشان نہیں کیتا حضور نال پیار بھی کیتا ہے آقا نال عشق بھی کیتا ہے ایک دن حضرت انس نو جناب والی ماں کہن لگی پترا چلا ذرا حضور کل چلیے چلا ذرا
حضور دے کول چلیے اما جی خیر ہے فرمایا جو میرے دل کر دے میں آقا نو گھر دی دعوت نہ دے کے آؤں آج میرا دل کر دے حضور نو میں گھر دی دعوت نہ دے کے اما جی ساڈے گھر آقا تشریف لے آنگے وے پترا آنگے اما جی ساڈا تے گھر ماڑا جیا فرمایا تینوں پتہ نہیں وہ تے محبوب ہی ماڑے آندا ہے جتنا کملی والے نو پیار ہے اپنی امت دے نال میرے آقا نو محبت ہے اپنے دیوانیاں دے نال آذرہ چلیے حضرت ام سلیم میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئیاں سرکار نے فرمایا ام سلیم کدھر آئی ہے عرض کیتی آقا میں آپ نو دعوت دین آئی ہاں سنیا میری مرضی ہے میں آپ میرے گھر تشریف لیا مصلی ڈا کے میرے بیڑے وچ نماز پڑھو میرے آقا نے فرمایا ام سلیم اے نماز پڑھان دی حکمت کی ہے آقا میں جانیا جڑی جگہ تے تسی کھلو کے نماز پڑھو جتھے آپ دے قدم لگ جان پھر میں اوتھے مصلی ڈا کے اوتھے سجدے کر دی آپ دے قدمہ لی جگہ تے میں سجدے کر دی اچھا کھوئے یا رسول اللہ اچھا کھوئے خدا تو اڑے عشق نو طاقت دے صلی اللہ علیہ وسلم جڑے گلے جنابی والی حضرت انس نے میرے آقا وال ویکھیا اینج کر کے نا نکے نکے ہاتھ جوڑ کے اے نا بچہ ایتھے جمعہ پڑھنا ہوندا ہے تھوڑے دن ہوئے نے اے بچہ میرے نال سی حافظ علی جان ایتھے ختم پاک تے گیا تو بعد میرے کول جمعہ پڑھنے تھے ہوندا کدی کدی ہوندا چھوٹے بچے وہ اپنے نانا جی نے پہ آکے نانا میں واپس آؤں لگا ختم تو تے نانا جی دا بھی نال ہی گھر ہے وہ اپنے نانا جی نے پہ آکے نانا جی قاری صاحب نو آکو ساڈے گھر 2 منٹ آؤ پانی پیائیے چاہ پلائیے بچہ ہے بالکل اتنے سارے دوستان میں تو میں دسا نہیں لگا جے حضور دا ذکر کریے تو لوگ اتنا حیاء کرن تے جدہ ذکر ہے وہ ذات جدہ سامنے ہوئے این کر کے ہاتھ جوڑے حضرت انس نے یا رسول اللہ جی وہ میری اممہ نے جو آنکھیں ہے جی وہ آپ منو گے نا جی آقا میرے کہا آپ آؤ گے نا جی میرے آقا نے فرمایا انس نے کول بلایا حضور نے سر تے ہاتھ رکھ کے نا تو میرے آقا نے انس دے متھے تے بوسہ دیتا بوسہ دے کے فرمایا جا جا اممہ تیاری کر میں ہونے آیا تیرے آلے جنابی والی میرے آقا نے فرمایا میں ہونے آیا تے انس آندے نے کدی آ غریب آدے محلے یا اللہ اللہ کدی آ غریب آدے محلے ایک باری یار مسجد در و دیوار گونجا نوے منڈے تسی بھی پڑھیا کرو جڑے کھلوتے ہو تسی بھی طالب علموں تسی بھی پڑھیا کرو سارے پڑھنا وہی تساں بھی پڑھنا ایک ایک بندے نے پورے زور نال پڑھنا ہاں جی اللہ دی قسم حضور دی بارگاہ چ آواز مانا نہیں جے رکھ دی درد تے سود مانا رکھدا ہاں ذرا ایک باری میرے نال چلو یا چھڈو پرا ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال اونچا کہنا یا رسول اللہ نہیں ہاتھ پورے کھڑے کرو بھائی پوری باواں کھڑے پکی گل ہے ایک باری ہاتھ تھی رہن دے یا رسول اللہ کہہ کے تھلے کرے تے مولوی جی تسی پرانے بندے ہو میرے نال رہن والے انج نہ کریا جے اللہ اللہ کدی آ غریب دے محلے یا رسول اللہ یا حبیب اللہ
कदी आ गरीबा ला गुनाहगारा मेरा तेरे मेरे वर्गे गुनाहगार आखो मेरे को कारण दिया जे बाकी मेरे नाल आख लेना गुनाहगारा मेरा तेरे ने मल्ले कह के ना ते मां दे नाल घर गए ते मां ने चटाई कड्डी मेरे वाल वेख्या जे जेड़ी अनस दी मां ने अपने दुपट्टे दे नाल पगड़ी बनाई सी ना हजरत अनस दे सिर ते वली सी हजरत अनस ने झटपट लाई आखे अम्मा तू और तैयारी कर ला मैं जरा चटाई ते पगड़ी ना मार के साफ कर ला कि मेरे मुस्तफा मैं इत्थे पगड़ी मारना अम्मा दी मैं सफाई करना जेड़े वेले ना मेरे आका हाय हाय हुण अनस ते हजरत अनस दी मां अज भी लोग भूमिया च बह रहिंदे ने पर ए अंदाज हो रहे एदे तो आका ने मना कीता है पर ए अंदाज कैसा है हजरत अनस ते अनस दी मां अपने दरवाजे दे ना इंज इंज बाहर बह के ना ते जिधरों आका ने आउणा जिधरों सोने ने आना वेख उम्मे सुलैम दा प्यार जिधरों आना है ना इंज करके अनस दी मां पई वेंदी है ते थोड़ी देर तो बाद ना इंज करके वेख के आंदी है वे अनस वेखे ना सोना नहीं लगा होंदे आ साडे हाय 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 वे अनस वेखे ना मदीने दे ताजदार ते नहीं आ रहे अनस उठ के खलो के छाला मार दे अनस छाला मार दे आंदा अम्मा खुदा दी कसम है आका यार ने ते आंदे ने माड़ियां दा पराना माड़ियां दा पराना माड़ियां दा पराना साडा नबी साडा नबी माड़ियां दा पराना साडा नबी ताजां वाले खड़े वेखदे ताजां वाले खड़े वेखदे रह गए माड़ियां दा पराना माड़ियां दा पराना साडा नबी साडा नबी साडा नबी साडा नबी माड़ियां दा ना नीर वगाया बनदी है ना दुखड़े सुनाया बनदी है अल्लाह दे सोनिया महबूबा गल तेरे बनाया बनदी है माड़ियां दा पराना साडा नबी कह दियो ताजा वाले खड़े अल्लाहु अकबर जो है मेरे वाल जी हजरत जी सोने कमली वाले मेरे आका तशरीफ लाए हजूर ने उम्मे सुलैम ने सुनाया फरमाया ले उम्मे सुलैम ओ अनस दी मां जी आका फरमाया ले मैं आ गया अनस दी मां ने जिहड़ी चटाई बिछाई थी उत्थे आका ने बिठाया तवज्जो जरा मेरे वाल करना बिठा के ना ते मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम नमाज दा वक्त होया ते हजूर ने नमाज पढ़ी अनस कहंदे ने मैं भी अगे नाल एक होर महल्ले दा बच्चा सी फरमांदे ने ओ भी नाल ते नाल मेरी अम्मा हजूर दे पीछे
وہ قربان جاواں اس مسجد تو پھر صدقے جاواں کائنات دیاں عزتاں اس امام تو قربان کراں انہاں مقتدیاں دا کیا کہنا جنہاں دا امام کملی والا بن کے کھلوتا ہے ادھر حضرت انس ایک کتاب وچ کوئی نہیں میں دسن لگا تانوں توجہ دے نال میری اپنی محبت ہے میں کسے نوں پابند بھی نہیں کرن لگا انس دی اماں انج ہاتھ بننے ایک توجہ کرے ہاتھ بن کے نا تے حضور نماز پڑھا رہے ہیں ادھر میرے وال ویکھنا ویکھو کہ سمجھ آئے گی تے انس دی ماں این کر کے نا ویندی ہے میں کہا نماز اللہ دی ہے انس دی ماں تسی کدھر پیاں ویندیاں ام سلیم فرمایا سیالوی میں وینی ہوں پئی مصطفیٰ دے قدم لگ دے کتھے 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 نہ ویکھ رہی ہیں کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے قدم کتھے کتھے پہ لگ دینے تاکہ حضور جان تے کملی والے دے قدمہ لی جگہ تے میں متھا رکھ کے سجدہ رب دی بارگاہ چ کرا تے عرض کریں یا اللہ میرے سجدے وال نہ ویکھی محمد دے قدمہ وجہ صدقے سجدہ قبول فرما اللہ اکبر حضرت والدہ آپ فرماتی ہیں حضور جان لگے تو جو کچھ ایسی نا ایک اینج کر کے میرے آقا دی نظر پئی تے پانی والا مسکیدہ ٹنگے ہے حضور فرمائے دے پانی ہے جی آقا ہے حضور فرمایا انس علیہ میں نظر اوڑا پانی والا مسکیدہ تے حضرت انس لان لگے تے چھوٹے سن لتھا نہ حضور فرمایا ام سلیم تو جا انس کو لیندہ ہی نہیں پیا آپ لے کے آئی ہیں ادھر میرے بل بیکنا کملی والے نے پانی والا مسکیدہ ہی آنجی اپنے یوہا دے لبن لایا ادھر میرے وال ویکھو کہ سمجھ بڑی آئے گی ادھر لایا نا پانی والا مسکیدہ اپنے لباں دے نال تے حضرت ام سلیم میں تھلوں پئیاں ویکھ میں کہا مائی کی پئی وینی ہے وہ ساکھیا وینی ہے پئی یار دے لب چمڑے دے کتھے کتھے پہ لگ دینے انہیں آکیا میں بیخ رہی ہوں میرے آقا دے لب چمڑے دے کڑے کڑے عیسے دے لگ دینے پہ ام سلیم نے بیکھیا جتھے جتھے آقا دے لب لگے میرے آقا واپس تشریف لے گئے ام سلیم نے اونا چمڑا ہی لا لیا مشک نالو چمڑا کٹ لیا کٹ کے کون رکھ لیا میں کیا ام سلیم کرنا کیا آکیا سیالوی میرے دروازے تے کوئی بیمار آ جائے گا پیالے وچ پانی لے کے چمڑے دا ڈوبا لوا کے پانی میں پیا دیا گی اللہ نہ میرے پانی وال ویکھے گا نہ میرے پیالے وال ویکھے گا وہ صرف ویکھے گا تو یار دے لبانا لگے چمڑے وال ویکھے گا اللہ شفا عطا فرما دے گا انہیں میرا پانی تو میرا پیالہ کوئی ضرور ویکھنا ہے اس تے چمڑا ویکھنا ہے کہ اس چمڑے دے نال لگے یار دے لب ویکھنے نے تے انہیں بیمار نو شفا عطا فرما دے اللہ اکبر حضرت ام سلیم فرما دی ہے میں بکریاں رکھنا تے کہہ دیا نے میں دودھ دانا وچوں لے کے نا تھوڑا جیا تے دہیں جمانا پھر او دی ملائی رکھنی ملائی رکھ کے تے او دا کیو بنانا تے کیو بنا کے نا تے ام سلیم نے چمڑے دا ایک برتن بنایا سی چمڑے دا او برتن جڑا ہے نا ام سلیم نے او دے وچ کیو دیسی جمع کردیاں رہنا ایک دن انس نو آکھیا وے انس جی اماں جان فرمایا میں کملی والے واسطے دیسی کیو جوڑیا ہاں جی میں دیسی کیوں جوڑیا تے جا اے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو اے جا کے نا تے آکھیا دے کے آ تے حضرت انس کہندے نے اے بڑا توجہ والی گل جے انس کہندے نے میں نا او لے کے نا دیسی کیوں والا پانڈا تے برتن تے حضور دی بارگاہ وچ گیا یا رسول اللہ جی اماں بھیجیا ہے میرے آقا فرمایا اچھا بلال تھک گئی بیچاری عوام تھک گئی ہائے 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 عشق رسول دا انجیکشن لگے تو بندہ طاقتور ہوندا ہے تسی 5-6 واری سبحان اللہ کے تھک گئے یار سارے
چھڈو یار تہاڈی کیڑی گل ہے تسی ایڈا سست نہیں نہ ہونا چاہیے میرے آقا نے فرمایا بلال جی آقا فرمایا یار برتن لے آویں نا ادھر میرے وال ویکھو برتن ہے پیر سے برتن آیا نا جڑے ویلے تے انج کر کے حضور نے سارا برتن ہی نا انج نچوڑ لیا تے نچوڑ کے تے حضور نے دوبارہ برتن مینوں دتا تے انس کہندے نے جویں جویں گھر نیڑے آئی جائے نا وہ میرا خالی برتن بھارا آئی جائے پارا ہی جائے فرماتے ہیں جڑے میرے میں گھر آیا میری ماں نے برتن پکڑیا تیاں دیئے بھی انس کملی والے ملے کوئی نہیں ماں ملے نے تے میں تینوں آکیا تھی کیوں جڑا ہے اے میرے آقا نو دے کیا اماں جی میں دے آیا آکیا منو تینج لگ دے جی میں اگے نالا بھی چوکھا لے آئے انسان دینے منو خیال آیا میں کیا اماں دنیا دار چنگائیوں میں او دے کر کوئی برتن میں چیز لے کے جاؤ خالی برتن واپس نہیں آن دیندہ میں دنیا دار دے بوئے تے نہیں گیا میں تے رب دے یار دے بوئے تے گیا جی توجہ ہے اگے نالو بھی برتن ایک دن نا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ تھکتے نہیں گیا بیلیوں تے حضرت ابو طلحہ میرے آقا دے کول بیٹھے نے تے نیڑے بیان والا بندہ مخلص ہوئے تو انہوں سارا کچھ سمجھ آ جاتا ہے نیڑے بیان والا بندہ اندروں باہروں ایک ہوئے انہوں ساری گل سمجھ آ جاتی ہے ابو طلحہ جلدی جلدی کوئی اجازت رہی تے واپس ٹر گیا اپنی بیوی ام سلیم نے کہنے لگے ام سلیم جی آکھیا پیارے ابو طلحہ خیر آکھیا میں نا اج دے کول بیٹھا تھا تے منوں نا انج لگا جی میں میرے آقا کئی دنوں تو فاقے چ نہیں سننا پہ جدے صدقے رب کائنات بنائی وہ محبوب فاقے چ پر او دی رضا وچ بولو بولو او دی رضا وچ سانو تے ایک گھنٹہ روٹی لیٹ آ جائے اسی آج شہر نو پرا سٹ دینے کہ ام سلیم کوئی گھر شے آئی مینوں انج لگدا میرے آقا بھکھے نے سرکار دے کول کوئی چیز نہیں حضور نے کھادا کچھ نہیں ام سلیم کہن لگی میرے کول 5-6 روٹیاں جو دیاں پئیاں نے جو دے آٹے دیاں روٹیاں پئیاں نے تے نا وہ تسی لے جو جلدی جلدی تے حضرت ابو طلحہ اٹھے کیا لگے انہوں نے آکھیا نہیں جی نہیں تسی باپ و پتر بیٹھا نہیں ویخ مائی دا کردار ویخ انہیں پیو دا عدد کی میں دسیا ہاں انہیں کہا جی تسی باپ پتر بیٹھا نہیں جلدی جلدی نا ایک اپنا اندروں دوبٹہ لے آندا لپیٹ کے نا پگڑی بنا کے حضرت انس دے سر تے تو روٹیاں جڑیاں سر تے رکھیاں کیا کیا جا انس ابا جی دے نال اگے حضرت ابو طلحہ حضرت انس پیچھے پیچھے تو جی میں میرے آقا دی بارگاہ چ حاضر ہوئے نا تو سرکار نے ان کر کے ویکھیا ویکھ کے فرمایا انس اماں پہ جی ہاں توجہ ہے پھر اگلا جملہ سن لیا جی آقا اماں پہ دیا فرمایا روٹیاں دے کے کلیا سو جی آقا اماں روٹیاں دے کے کلیا تو میرے آقا نے فرمایا لے جا پیشاں لے جا پیشاں لے جا حضرت انس نے ہاتھ جوڑے آقا خیر ہے میں بڑے پیار نال میری اماں بھیجیاں نے جی تے میں بڑے سونیا بڑی پریت نال لے کے آیا جی تے پیشاں کیوں لے جا میرے آقا نے فرمایا اماں نو آخ چٹائی بچھا اے روٹیاں چٹائی تے لا میں تیرے گھر آ کے بیٹھ کے اوتھے کھاواں سارے یار صلی اللہ علیہ وسلم فرمایا جا کے آکھی میں اتھے آ رہے ہائے وہ ایک کون جڑے اڈیک دینے پہ قدوں آوے گا ہائے اور ایک کون جنہاں نو کملی والا دا تیاری کرا میں آ رہے
کملی والے نال پیار پا کے تے ویکھ حضور دے نال عشق کر کے تے ویکھ پھر ویکھ تیرا عشق سچا ہونا چاہیے اور تینوں آواز مارن دی ضرورت نہیں محبوب آپ فرمان کے میں آ رہا میں آ رہا میں آ رہا فرمایا جا من جا کے کہہ حضرت ابو طلحہ بھی نال انس بھی نال سونیا خیر پیچھے لین دی ہر شے ابو طلحہ کہنے کہ پتر نو پوچھ لے آقا کی فرمائے اما جی نبی پاک فرماندے نے اما نو آخ چٹائی بچھائے تیاری کرے تو میں آپ آ رہا ابو طلحہ کہنے کہ گل سن ام سلیم کملی والا کلا نہیں پہ آوندا 70-80 بندہ نال ہی ہائے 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 کنے بندے نال نے بندیاں دا پوری جماعت پہ ہی آندی ہے نال ام سلیم کہنے لگی ابو طلحہ پہ جا میں بلایا کملی والے نو میرے آقا نے فرمایا میں آ رہا آگیا ام سلیم انہیاں روٹیاں نہیں جنہیں بندے پہ آندے نے ام سلیم کہنے لگیاں ابو طلحہ پہ جا اسی کانوں نے کھوان والے اسی کانوں نے بٹھان والے پہ جا جیڑا نبی غلاماں نو لے آنا جان دے اور جانا بھی جان دے جانا بھی جان دے تو ویکھ تے صحیح آقا نو اور تے دے جڑے ویلے غریب دے گھر دا بوہا کھڑکیا ہائے آواز آئی گھر والے میں آ گیا کملی والے فرمایا میں آ گیا حضرت ام سلیم کہندیاں نے ویکھ عورت دا عشق رسول پہ بیان کرنا ہاں جی جڑے ویلے ام سلیم کہندیاں نے حضور نو میں بٹھایا تے بٹھا کے جناب والی فرماندیاں نے میں آقا نو میں روٹیاں دتیاں سرکار فرمایا ام سلیم اے سالن کوئی نہیں یا رسول اللہ جی او تے کوئی نہیں جی فرمایا کچھ ہے جی جی آقا اے ماڑا جانا برتن کیوں پیا ہونا ہے فرمایا وہی لیا دیسی کیوں لے آندا میرے مصطفیٰ کریم نے انہیں پھڑ کے نا تے نچوڑیا عثمان بھائی نچوڑ کے نا تے کملی والے نے روٹیاں دے ٹکڑے کیتے تے انہوں رلایا ہائے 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 رلا کے نا تے میرے مصطفیٰ کریم نے فرمایا اے 2-4 اے سارے بھائی ٹولیاں بنا لو ذرا ٹولیاں بنا لو ٹولیاں بنا لو 6-7 روٹیاں سن 6-7 روٹیاں جڑے ویلے ٹولیاں بنا لیاں نا توجہ ذرا میرے ول کرنا جڑے ویلے بن گئیاں ٹولیاں تے سرکار نے فرمایا اے 10 آندے جاؤ تے کھاندے جاؤ 10 آندے جاؤ تے کھاندے جاؤ حضرت انس فرماندے نے پورا 80 بندہ آیا بندے نے کھا لیا میرے آقا نے بھی کھا لیا حضور نے فرمایا ام سلیم جی آقا فرمایا برتن چک کے لے جا ام سلیم دیا نے خدا دی قسم جی میں برتن نو ہاتھ لایا 7 روٹیاں ایک پاسے ایک روٹی دا بھی ایک لقمہ نہیں کٹیا میں کیا میرے اللہ اس دسترخوان یا خدا جان دے یا مصطفیٰ 80 بندہ روٹی کھا گیا لیکن فرماندیاں نے کٹیا کچھ بھی نہیں بولو بولو کٹیا کچھ بھی نہیں وقت گلنا باقی نے بیلیوں وقت ختم ہو گیا ام سلیم کہندیاں نے کریم آقا علیہ السلام دے نال اتنا پیار سی حضرت ام سلیم نو اتنا پیار سی اس تو ود کے پیار دی اور کی نشانی ہوئے کہ دنیا آکھے سونے تو آ جا تے میرے آقا فرمان ام سلیم تیاری کر میں پہ آؤں گا